جنے پنج تن پاک نوں منیا اے، او رہندی دوواں جہاناں وچ تھوڑ کوئی نہیں۔ ایہہ بیٹے علی دے نیں، دوہترے نبی دے نیں، اوئے انہاں وانگ پہچاون دا توڑ کوئی نہیں۔ ایہہ سارا جگ سرکار میں بھلیا اے، او مولا نہیں۔ نبی پاک دی شان، سبحان اللہ، جس دے نوروں ہر ذرہ ایہہ دید بنیا۔ رات حضور دی ہوئی اکٹھی، فیر سارا ہی قرآن مجید بنیا۔ تے دعوے نبی نبوت دے کئی کر گئے، نہیں کوئی فاطمہ دا نور العین بنیا۔ او بنیا پیر زمانے دا او صائم، تے غوث پاک دا جیہڑا مرید بنیا۔ کہ جیہڑا انصاف نہیں کردا، سمجھو کہ سفیدا، جیویں سفیدے نوں پھل نہیں لگدا۔ جیہڑا عدل کرے او بادشاہ ہوندا ہے، تے جیہڑا ظلم کرے او ظالم ہوندا ہے۔ تے میرے بادشاہ نے ہر زمانے دی گل لکھی۔ میرے بادشاہ سخن دے وارث ہوئے، سید وارث شاہ۔ عدل بنا سردار ہے رخ افلک، رن گدی ہے جو وفادار نہیں۔ ناز بنا ہے او کینچنی بانپ جیہی۔ مرد گدھا جو عقل دا یار نہیں۔ بنا آدمیت نہ انسان جاپے، بنا آپ قاتل تلوار نہیں۔ صبر، ذکر، عبادتاں باجھ جوگی، دماں باجھ جیون درکار نہیں۔ علم باجھ عمل کوئی نہیں ہوندا، کتب لدیا کھر کسے کار نہیں۔ پانی باجھ دریا وی او نہیں وہندے، استغفار باجھوں چھٹکار نہیں۔ بے شک جتھے مرضی بھجا پھرے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم توں سوا کسے شفاعت نہیں کرنی، ایہہ ذہن چ رکھ لوو۔ تے نبی باجھ شفاعت نہیں کسے کرنی، رب باجھ کوئی کوئی بخشن ہار ناہی، او گھاٹ فقر دا باجھ حسین ناہی۔ تے باجھ صدق دے لنگھنا پار ناہی۔ باجھ عشق دے موت شہید ناہی۔ تیغ صبر دی باجھ ہتھیار ناہی۔ رضا رب دی باجھ نہ ملے درجہ۔ تے نفس ماریاں باجھ وقار ناہی۔ او کوئی نہیں سردار سداد باجھوں، او شاہ علی دے باجھ دربار ناہی۔ اکھیں ویکھیاں باجھ او پریت ناہی۔ جیویں بنا یقین اعتبار ناہی۔ تے ذکر رب دے باجھ زبان ناہی۔ سخن حب باجھوں شیریں دار ناہی۔ خودی بنا حضور دا ورد ناہی۔ نافرمان باجھوں گنہگار ناہی۔ تے فقر ہو کے صبر نہ او کرے جیہڑا، جبہ فقر دا او روادار ناہی۔ جثہ روح دے باجھ ڈراونا اے۔ جند باجھ جیویں سنسار ناہی۔ ہمت باجھ جوان بن حسن دلبر، لون باجھ تمام سواد ناہی۔ شرم باجھ مچھاں او بن عمل داڑھی۔ طلب باجھ فوجاں بھرم پار ناہی۔ باجھوں ہجر دے ذوق تے شوق بنا وصل دے موج بہار ناہی۔ بنا دکھ دے سکھ نصیب ناہی۔ لگن باجھ خوار سنسار ناہی۔ عقل باجھ وزیر صلوۃ مومن، تے دیوان عذاب شمار ناہی۔ رب بنا نی اوٹ پردیسیاں نوں، او کامل پیر باجھوں مددگار ناہیں۔ بے پرواہیاں بنا معشوق ناہیں، او سر دتیاں باجھ دیدار ناہیں۔ او وارث رن فقیر، او تلوار گھوڑا، ایہہ چارے تھوک کسے دے، او یار ناہیں۔ ایہہ سن محترم جناب عبداللہ بھٹی صاحب، جیہڑے کہ وارث رن فقیر تلوار گھوڑا، چارے تھوک کسے دے یار نہیں او۔ عملاں باجھ درگاہ وچ پین پولے، دنیا وچ میاں وارث شاہ ہویا۔ تو آہندے نیں تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنوں شک ہووے اوہی لاوے۔ تگڑے ماڑے دی جگ چ سانجھ کوئی نہیں، جنوں شک ہووے اوہی لا ویکھے۔ تے لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جنوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ لیڈر ووٹر دی دوستی ووٹ تک اے، جنوں شک ہووے اوہ وی پا ویکھے۔ تے تمے نہیں تربوز خربوز بندے، جنوں شک ہووے اوہی کھا ویکھے۔ تے بنا دولت کنجرا گھر جان مشکل، جنوں شک ہووے اوہ وی جا ویکھے۔ تے لو ویرو تے سجنو، سدا وسو، اسی عمر والی بازی ہار چلے، ونج کر کے حرص تے لالچاں دے، لنگھ دنیا دا اسی بازار چلے۔ او رقماں سائیں دیاں دتیاں مک گئیاں، لیکھا دین لئی اوہدے دربار چلے۔ بلھے وارث دا پڑھ کلام رفاقت، اسی محفلاں دی وی چھڈ بہار چلے۔ تو محترم جناب عبدالستار صاحب لنیالی توں آئے، ساڈے مہمان، ثنائے وارث۔ تو بات ایہہ وے کہ میں عبدالستار توں پہلے، میرے ساکو تے بیلیو سدا خوشیاں نال وسو۔ میرے ساکو تے بیلیو سدا خوشیاں نال وسو، اسی جگ والا میلہ چھڈ چلے۔ ایہہ میری الوداعی اے، ملک حنیف صاحب نال زندگی دا حصہ گزارن دا ایہہ میں ثمرات، ایہہ نچوڑ کڈھیا۔ میرے ساکو تے بیلیو سدا خوشیاں نال وسو، اسی جگ والا میلہ چھڈ چلے۔ عاصم کاظم میرے پچھے باغ دے پھل دوویں، بوٹا اپنیاں آساں امیداں دا وڈھ چلے۔ ریاست شوکت عاشق، ملک حنیف برکی، میرے یار گوڑھے، دن اوہناں دے نال اسی چنگے کڈھ چلے۔ او دنیا لبھے گی مینوں حنیف نوں یاد کر کر، جھنڈے سوشل میڈیا تے جیہڑے گڈ چلے۔ تو بسم اللہ، عبدالستار صاحب۔ چڑی چوکدی ٹرے جاں نال پاندھی۔ پئیاں ددھ دے وچ مدھانیاں، آ نی صبح صادق روشن جدوں آن ہوئی، ہو تدوں لالیاں آن چچلانیاں نی۔ تے اک نے اٹھ کے ریڑکا پا دتا، اک دھوند دیاں پھرن ددھانیاں نی، اک اٹھ کے ہلی تیار ہوئے، اک ڈھون دے پھرن پرانیاں نی۔ تے لئیاں کڈھ ہرنالیاں ہالیاں نیں، سیاں بھوئیں نوں جنہاں نے ہائے لانیاں نی۔ گھر بار نہ چکیاں جوتیاں نیں ہو، تے جنہاں توناں گن پکونیاں نیں۔ تے کاروبار وچ رجھا جہان سارا، او چرخے کتدیاں اٹھ سوانیاں نیں۔ اٹھ غسل دے واسطے جان دوڑے ہو، تے چھیجاں رات نوں جنہاں نے مانیاں نیں۔ تے پانی لاؤن نوں کامیاں کھوہ جتے، بیٹھے گادیاں تے پکڑ پرانیاں نیں۔ پانی لاؤن نوں کامیاں کھوہ جتے، تے بیٹھے گادیاں تے پکڑ پرانیاں نیں۔ تے وضو سادھ کے زہداں او پھڑی تسبیح، تے بانگاں مسجدیں گئیاں ملوانیاں نیں۔ مٹی لیاؤن نوں گدھے گھمیار کسن ہو۔ واہ جی واہ۔ مٹی واسطے گدھے گھمیار کسن۔ کلے پاولی کرن، کلے پاولی کرن پیانیاں نیں۔ تے مندر وچ شوالیاں ڈھل کھڑکن، پوجا چلیاں کرن کھترانیاں نیں۔ ہوئے قافلے کوچ سراں وچوں، تے کھڑکے ڈھل پربھات چلانیاں نیں۔ تے رانجھے کوچ کیتا ندی اتے، ساتھ لدیا بار مہانیاں نیں۔ ویلا دعا دا ای وارثا منگ وارث، تے جنھے بیڑیاں پار لگاؤنیاں نیں۔ واہ جی واہ۔ وارث منگ دعا، ویلا صبح دا ای، جس بیڑیاں بنے لانیاں نیں۔ تو ایہہ سن بابا ستار۔ تو میں گزارش کراں گا محترم جناب۔ اوہ کہندے نیں قریبی سمجھ کے جنا قریب ہویا، جڑاں میریاں ای اوہ اکھیڑدے رہے۔ قریبی سمجھ کے جنا قریب ہویا، جڑاں میریاں اوہ اکھیڑدے رہے۔ وفاداری والی رسی پیار والی اسی وٹدے رہے، اوہ ہدیڑدے رہے۔ ماں کیوں سمجھ کے بھونڈاں نوں ہتھ پایا، اوہ ڈنگدے رہے، اسی چھیڑدے رہے۔ اوہ جاندی وار نہ داغ پریت لگے، اسی دھوندے رہے، اوہ لبیڑدے رہے۔ دتا ساتھ نہیں بھین بھراواں ساڈا، نہ گھسن جوگے، نہ چپیڑدے رہے۔ دتی منی اک نہ رنڈاں تے دانیاں دی، دشمن اپنے تے سجن نکھیڑدے رہے۔ اوہ ساڈی ایسی عقل نے مت ماری، 80 ثابت ای بھانڈے تریڑدے رہے۔ او ٹنڈاں سکنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے۔ تو میں ملک صاحب نوں کاپی کرن والے بڑے اچھے، اج ساڈے کول جامن توں تشریف لیائے نیں، محمد ذیشان لگے۔ میں گزارش کراں گا کہ اوہ سٹیج دی آ کے زینت بنن۔ اور اوہ کہندے نیں کہ اوہ ٹبر تے جھگے تباہ ہو گئے جتھے چلیا حکم زنانیاں دا۔ اوہ ٹبر تے جھگے تباہ ہو گئے۔ غصہ نہ کرے کوئی، خدا دی قسم اے، اج حکمرانی بڈھیاں نوں دتی دس۔ اوہ ٹبر تے جھگے تباہ ہو گئے، او جتھے چلیا حکم زنانیاں دا۔ اج لکھاں کروڑاں دی گل ہوندی، دور رہیا نہیں آنے دوانیاں دا۔ او برگر پیزے شوارمے کڑیاں کھان منڈے، او روپ رنگ نہیں جے رہیا جوانیاں دا۔ او گوشے بیٹھ کے رفاقت رب نوں یاد کر لے، ویلا مکیا یار نادانیاں دا۔ تو بسم اللہ، محمد ذیشان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں میری طرفوں السلام علیکم۔ استاد جی، اجازتاں۔ شاہ جی۔ اوہ پروہنا بھکھا رہندا جیہڑا دو گھراں دا سانجھا، تے ہیرے اکو پاسا رہنا ای، یا کھیڑا یا رانجھا۔ تے اک پاسا ای مرشد پیر اک ای ہوندا اے، استاد پیر۔ بسم اللہ جی، ذیشان جی۔ وچھڑ گیاں دی یاد ستاوے، اسیں رو رو حال وجایا۔ مک گئی جان ہائے آس نہ مکی، اتوں ویلا شام دا، اتوں درد ہویا ای سوایا۔ وچھڑ گیاں دی یاد ستاوے، اتوں ویلا شام دا آیا۔ اعظم یار میرے دا کدھروں اجے کوئی پیغام نہیں آیا۔ تے نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نہیں پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ اعظم ہس ہس ٹال نہ سانوں، اسیں پیتیاں باجھ نہیں جانا۔ تے ویکھن نوں سب اکھیاں والے، پر اوہ ہتھ نہ آون اکھیاں۔ جیہڑیاں نت اڈیک ماہی دے، نت مینہ برساون اکھیاں۔ تے جدوں وی ویکھن یار نوں ویکھن، کتے جھاگ نہ پاون اکھیاں۔ اعظم ویکھ دکان اجہی، جتھوں مل جاون اوہ اکھیاں۔ بے پرواہ محبوباں دے سارے ناز اٹھاون اکھیاں۔ دل تے بھار پوے جس ویلے، اودوں بھار ونڈاون اکھیاں۔ تے جدوں وی کسے دا یار نہ بنے، اودوں یار بناون اکھیاں۔ اعظم دل جدوں دید نوں ترسے، اودوں دید کراون اکھیاں۔ جنج آ